میری دعا ہے کہ اللہ ساڈے گھراں نوں سیدہ فاطمہ جیسا گھر بنا دے، اللہ علی المرتضی نبی پاک جیسا گھر بنائے۔ میرے سونےو باپ بھی بیٹھے جے، بہنا تہاڈیاں گھر وچ موجود نے، اپنی تربیت گھر دی قرآن دے مطابق کرو، پیغمبر دے فرمان دے مطابق کرو۔ آؤ جے نہیں سمجھ آندی تے میں تانوں نبی پاک دے گھر لے چلاں۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دی پیاری بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ کون فاطمہ ہے؟ میرے پیغمبر دے جگر دا ٹکڑا فاطمہ۔ میرے پیغمبر اکثر فرمایا کرتے سن کہ فاطمہ تو بضع تو منی، لوگو فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے۔ اے تو سمجھ کی آندی ہے جڑا بندہ بیٹیاں نال پیار کرتا ہے انہیں میرے نبی دی سنت تے عمل کیتا ہے۔ لیکن اج دے مسلمان دھیاں دا حق ماری بیٹھے نے، اج دے مسلمان اپنیاں بہناں دا حق ماری بیٹھے نے، حصہ ہی نہیں دیندے۔ بہنے میرے کول آ جا تے مینوں حصہ معاف کر دے، نہ میرے سونیا انج نہ کیا کر، تو اپنی بہناں کولوں حصہ معاف نہیں کرایا تو اپنی جنت نو ختم کر لیا وے، تو جہنم خرید لئیے۔ بیٹیاں نو حصہ دیو، بہناں نو حصہ دو۔ جڑا اپنیاں بیٹیاں نو حصہ نہیں دیندا او باپ قیامت والے دن پھڑیا جائے گا۔ او جڑا جناب اپنیاں بہناں نو حصہ نہیں دیندے او بھائی قیامت والے دن پکڑے جان گے۔ قرآن کی کہندا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، او لوگو اللہ کو ڈر جاؤ حق تقاتہ، آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ فرمایا لوگو ڈرو جویں اللہ کو ڈرن دا حق ہے، زندگی گزارو جویں میرے پیغمبر نے گزارن دا حکم دیتا ہے۔ میرے پیغمبر دی بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا دا نکاح ہو گیا ہے، سیدہ فاطمہ دولن بن گئی ہے۔ میرے پیغمبر دے دروازے تے برات آئی ہے تے نکاح ہویا۔ اج علی دا نکاح میرے پیغمبر نے اپنی بیٹی فاطمہ نال پڑھا دیتا ہے۔ جدو رخصتی دی واری آئی ہے تے میرے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو پیغام آیا۔ ادھر ماں سیدہ ام سلمہ فاطمہ نو کہندی ہے، فاطمہ جے تیرا شادی دا منظر کنا پیارا جیا ہے، میں ام سلمہ بھی تیری ماں لگنیاں، اے تے سیدہ جویریہ بھی تیری ماں لگ دیئے، اے تے سیدہ میمونہ بھی تیری ماں لگ دیئے، اے تے سیدہ عائشہ بھی تیری ماں لگ دیئے۔ لیکن کاش فاطمہ آج تیرے نکاح دے موقع تے تیری سکی اماں خدیجہ بھی زندہ ہوندی نا، تیری ماں نو بلا کنیاں خوشیاں ہونیاں سن۔ آواز ادھی کر دیو، جتھے گیا نا پرائے نو کہو سون دی آواز ادھی کرے، کنا جو پیندا پیا۔ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو مسجد نبوی اندر پیغام بھیجیا، آقا جی ذرا جلدی گھر تشریف لے آؤ، تہاڈی بیٹی فاطمہ روندی پئی ہے۔ جان دیو جدو بیٹیاں دیاں اکھاں وچوں ہنجو وگ آندے نے، ماپے تے قربان ہون تے پہنچ جاندے نے۔ میرے پیغمبر جلدی آئے، آپ علیہ السلام نے سوچیا پتہ نہیں علی دیاں غربتاں یاد آ گئیاں نے تے میری بیٹی رو رہی ہے۔ آپ فرماندے نے آئے تے دیکھیا میرے نبی دی بیٹی رو رہی ہے۔ آپ فرماندے نے او میرا فاطمہ پتر نہ رو، تیرے رونے نے تیرے ابے محمد نو بھی روا کے رکھ دیتا ہی صلی اللہ علیہ وسلم۔ اے میرا پتر پتہ نہیں علی دا ماڑا پن یاد آ گیا تے رو رہی ہے۔ تے صحابی آپ نے دسیا سونیا محبوبہ فاطمہ علی دیاں غربتاں یاد کر کے نہیں رو رہی، فاطمہ تے اپنی موئی ماں نو یاد کر کے رو رہی ہے۔ یقین جانو مینوں اشارہ دیتا ہے کہ ماں باپ دی عظمت بھی بیان کرنی ہے۔ جنہیں تسی آگے بیٹھے جے، اللہ پاک نے مینوں تانوں پیغام ایک چیز دا دیتا ہے، فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا
اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا۔ اچھا جی، تقریر تسی اللہ دی توفیق نال تسی سننی نا، کہو انشاءاللہ، تے مینوں ساؤنڈ میری مرضی دا چلن دیو۔ اے ادھی آواز گھٹا دے، تیری مہربانی، ساؤنڈ ادھی آواز گھٹا کو، بہتا کو اسی 5 کلیاں دی آواز کھولی ہے، تھوڑا کو گھٹا دے، مہربانی تیری۔ میرے پیغمبر جناب محمد پڑھو نا صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پیغمبر نے صلاۃ و سلام، آپ دی بیٹی فاطمہ رو رہی ہے، آپ فرماتے نے علی دیاں غربتاں یاد آ گئیاں، علی دیاں غربتاں، فرمایا سونے محبوبہ علی دیاں غربتاں یاد کر کے فاطمہ نہیں رو رہی، فاطمہ تے اپنی امی خدیجہ نو یاد کر کے روندی ہے۔ اس اچے نبی دیاں بھی اکھیاں ڈولائیاں، میرے نبی نو بھی اپنی مشفق بیوی یاد آ گئی ہے۔ دعا کرو اللہ بیویاں دے دل دے اندر بھی رحم پیدا کر دے، خاندان دی بڑی عزت ہے، دعا کرو اللہ بیویاں دبے تے نیک دبے، جڑیاں خاندان دے دکھاں تے سکھاں دے وچ شریک ہو جان۔ میرے پیغمبر فرماندے نے میرا پتر فاطمہ نہ رو، میرا پتر فاطمہ بیٹا ویکھے نا میں تینوں باپ دا بھی پیار دتا ہے تے ماں دا بھی پیار دتا ہے۔ فاطمہ نو اپنے نکاح دے موقع تے ماں یاد آئی ہے، وقت ماں دے پیار نالو کسے دا پیار نہیں، لوکو ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں۔ تسی میرے کو کی ٹیلی فون کر کر کے ماں باپ دی عظمت سننی ہے؟ میرے نبی فرماندے نے ایک پاسے سارے لوگ ہاتھ چوک کے دعا کرنا، اگر تواڈی دعا قبول نہیں ہوندی، تواڈے کول سفید داڑھی والے ابو جان گھر دے اندر موجود نے، آقا فرماندے نے اپنے ابے دے ہاتھ اسماناں ول کر دیو، او جس بندے دی دعا قبول نہیں ہوندی اپنے باپ کولوں دعا کرواوے تے اللہ باپ دی خالی موڑ دا ہی کوئی نہیں۔ بوڑھے باپ کولوں دعا کرایا کر، تے تو ماں کولوں گالاں کھانا ہے، تو باپ نو ستا کے تے باپ نو ناراض کرنا ہے۔ یاد رکھو جدے تے او دا باپ ناراض ہے، او دے تے او دا رب بھی ناراض ہے۔ ایک بندہ میرے پیغمبر کول آیا، عرض کردا سونیا محبوبہ میں کما کے لے امنا تے میرا ابا پیسے میرے چوری کر لیندا ہے، میرا باپ میرے پیسے چوری کر کے لے جاندا ہے، مینوں پوچھدا بھی کوئی نہیں تے میرے پیسے چوری کر کے لے جاندا ہے۔ میرے نبی فرماندے نے بلاؤ نہ دے باپ نو، او باپ دا جناب بزرگ بندہ مسجد نبی اندر میرے نبی تائیں پہنچے ہے۔ آپ فرماندے نے اوے بزرگا او تیرا پتر تیریاں شکایتاں لاندا پہ آئی، کہندا ہے کہ میرا باپ میرے پیسے چوری کر کے لے جاندا ہے۔ فرمایا اے سچی گل ہے دسنا؟ کہندا سونیا محبوبہ ہن ایدی بھی سن لئیے تے ہن میری بھی سن لو۔ اے چھوٹا جہا ہوندا سی کما کے نہیں سکھا سکدا، اے چھوٹا جہا ہوندا سی مینوں انگلی پکڑ لینی تے مینوں بازار دے اندر لے جانا، جو جو سونیا محبوبہ نے فرمائشاں کرنیاں میں لے لے کے اوہی چیزاں انہوں کھواندا جانا پلاندا جانا۔ اج سونیا محبوبہ اج اے میریاں کمائیاں کھاندا کھاندا جوان ہو گیا ہے تے میں کماندا کماندا بوڑھا ہو گیا۔ سونیا میرا گوشت بھی ٹڑک گیا تے میں پتراں پنیاں دی کہ جناب محنت دے اندر اپنی زندگی جناب روڑ دیتی ہے، اپنے پتراں دے اتے جناب اپنی محنت لا لا کے میں بزرگی اندر چلا گیا۔ سونیا میری داڑھی دے وال سفید ہو گئے، میرے ہتھاں وچوں جناب طاقت ختم ہو گئی ہے۔ اللہ دے رسول مینوں دسو میں اپنے پتر دی کمائی نہیں کھانی تے کدی کھانی ہے؟ میں اپنے پتر دے پیسے نہیں کھانے تے کدے کھانے نے؟ میرے نبی رو پے تے آپ نے اپنے صحابی دی کانڈ تے جناب اج کھچ کر کے تماچا مارے ہے۔ آپ فرماندے نے اللہ دیا بندیا ویکھنا تیرا پتر کہ تیرا باپ کنی پریشانی دے اندر ہے، تم ہی اپنے باپ دائیں تے تیرے پیسے بھی تیرے باپ دے نے، تیریاں دولتاں بھی پتہ لگا باپ تے ماں
پیسے چوری کر کے بھی کھا لین تے ماں تے کوئی جرم نہیں، باپ تے کوئی جرم نہیں، او ماپیاں دی خوشبو اللہ او بکھری بنائیے، آمدی اس نو جس دے دل دی صفائی ہے، او بہشت بریندہ بوٹا او ماپیاں دا نائے، ہائے ہائے بہشت بریندہ بوٹا او ماپیاں دا نائے، میں پھر پڑھا بہشت بریندہ بوٹا او ماپیاں دا نا، او ماپیاں دا، او ماپیاں، او ماپیاں دا نائے، او بکھری ٹھنڈ رب نے اس دنیا تے پائی ہے، ماپیاں دی خوشبو اللہ بکھری بنائی ہے، وقت ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں، لوگ ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں، جننے تسی آ کے بیٹھے ہو، کسے دا باپ دنیا تو چلا گیا، کسے دی ماں دنیا تو چلی گئی، ماں پیاں نو فوت ہویا 40 سال گزر گئے، باپ نو فوت ہویا 20 دنیا تو عرصہ سالاں دا گزر گیا، اللہ جاندا تواڈے اندر ایسے بھی موجود نے جڑے بغیر ماپیاں تو عیداں کردے نے، بغیر ماپیاں تو خوشیاں کردے نے، اج باپ دی قبر تے ماں دی قبر تے پہنچیا پتر کہندا نہیں اماں پیاریے جدوں میرے کول پیسے آئے تے تو دنیا چھوڑ کے ٹر گئی، ابو پیاریا جدوں رب نے مینوں گڈیاں وچ بٹھایا، جدوں مینوں پراڈو کاراں وچ رب نے بٹھایا تے ابو تو دنیا تو ٹر گیا، ابو سونیا جدوں لوکی میری عزت کرن لگ پے تے تو دنیا تو ٹر گیا، او سونیو ماواں تے باپ وچوں ماپیاں وچوں ماں دنیا تو ٹر گئی ہے، باپ دنیا تو ٹر گیا ہے، تے یقین کر ماپیاں دی تے یاد بندے نو پل پل آندی ہے، روندیاں اکھاں رہ جاندیاں نے پر موئے ماپے تے ماواں کدوں آندیاں نے، ماں دی او شان رب وکھری بنائی ہے، او پوچھ او دے کولوں جدی ٹر گئی او مائی ہے، اب پوچھ نہ میرے پیغمبر دی بیٹی فاطمہ کولوں، او پوچھ او دے کولوں جدی ٹر گئی او مائی ہے، یتیمہ تائیں ماں جے لب دا پیار نہیں، لوگو ماں دے پیار جے کسے دا پیار نہیں، آپ فرماندے نے میرا پتر فاطمہ نہ رو، ہن فاطمہ دی رخصتی دا وقت آیا ہے، میرے نبی فرماندے نے عائشہ اگے آنا اپنی بیٹی فاطمہ نو بھی دیا کرو، ام سلمہ اگے آنا اپنی بیٹی فاطمہ نو بھی دیا کرو، ان تیاری دے لمحات دے اندر یقین جانو باپ پتھر دل ہوئے ماں پتھر دل ہوئے، جدو بیٹیاں نو رخصت کرن دا موقع ہندائی ماں رون لگ پیندی ہے، باپ رون لگ پیندا ہے، بھرا رون لگ پیندے نے بہناں نو بھی دیا کرن واسطے، اج ماں دا پیار 20 سالاں دا بیٹی دا یاد آ گیا ہے، اج باپ نو اپنے بے پتر اپنی بیٹی دیاں 20 سالاں دی محبت یاد آ گئی ہے، اج ویرے دے کپڑے دھون والی پتر دے جناب ویکھو باپ اپنے بیٹے نو دلاسے دیندا ہے، اج بھرا دے کپڑے استری کرن والی بہن اپنے گھر دے اندر جاندی ہے، میرے نبی نے تربیت بھی کیتی، ادھر ویکھو سونیو اسی تے اپنے منڈیاں نو لایا نا فلماں تے ڈرامے تے، او سونیا جنے ابے نے ڈرامے ویکھنے نے تے ماپیاں دے ہوندیاں پھر جدوں انج دا ماں باپ نے گناہ کرنا ہے اودوں بیٹیاں بیٹیاں نے کدوں قرآن پڑھنا میں، میرے نبی نے اپنی بیٹی نو پیار بھی دیتا ہے تربیت بھی، جاندیاں جاندیاں فرماندے نے علی میرا کمزور جے آئی تے میرے علی نو تنگ نہ کریں، اب ویکھو نہ گزارو نہ زندگی میرے نبی دی فاطمہ بیٹی جیسی، میرے نبی دی بیٹی رخصت ہو گئی ہے، دن گزر دے پیانے راتاں گزر دیاں پیاں مہینے سال گزر گئے، ایک دن سیدنا علی دی تے فاطمہ دی آپس اندر ناراضگی بن گئی ہے، جان دیو کہ جب گھراں وچ وعدے کاٹے ہوئی جاندے نے خامد دے نال ناراضگی
ناراضگی بن گئی ہے۔ سیدہ فاطمہ اپنے خامد علی نال ناراض ہو کے اپنے بابا محمد دے گھر دے اندر آ گئیاں تے جان دے جدوں بیٹیاں ملن واسطے آندیاں نے تے ماپیاں نوں تے چاہ چڑھ جاندے نے۔ میں قربان جاواں، آپ نے فرمایا میرا پتر فاطمہ مینوں ملن آئی ہے۔ یقین جانو میرے نبی اپنیاں تیاں دا متھا چومدے ہوندے سن تے تو کدی اپنی بیٹی نو ٹیلی فون بھی نہ کرے، اپنی بیٹی دا حال تک نہ پوچھے۔ اوے جے نبی دا کلمہ پڑھے آئی تے بیٹیاں نال پیار کریا کر۔ میرے نبی نو فاطمہ عرض کر دیے ابا جی علی نال ناراضگی بن گئی ہے۔ میرے نبی فرماندے نے اچھا اکھے میں علی نال ناراض ہو کے آئیاں، میرے پیغمبر دا چہرہ پریشان ہو گیا۔ آپ فرماندے نے اے میرا پتر فاطمہ جا واپس مڑ جا، واپس مڑ جا۔ او قصور دے ساتھیو او الفاظ میرے پیغمبر نے بولے جڑے الفاظ شاید قیامت دیاں کنداں تک کسے باپ نو توفیق ہوے نہ بولن دی۔ فرمایا اے میری پتری فاطمہ واپس مڑ جا، اے میرا بیٹا فاطمہ تیرے باپ محمد دے گھر تے دروازے تیرے واسطے قیامت دیاں کنداں تک واسطے کھلے نہیں، دنیا راتاں تینوں کوئی روک نہیں، کوئی ٹوک نہیں۔ لیکن سنو میرے نبی دی نصیحت اپنی بیٹیاں دے معاملے اندر، فرمایا تو اپنے خامد علی نال ناراض ہو کے تے اپنے بابا دے گھر دے اندر آئی ہیں، جا واپس مڑ جا۔ جے تینوں اپنے خامد علی دی ناراضگی اندر تینوں اپنے ابو محمد دے گھر دے اندر موت آ گئی تے میں تیرا ابو محمد تیرا جنازہ بھی نہیں پڑھاواں گا صلی اللہ علیہ وسلم۔ اسے یہ نہیں کیا تیئے جتھے ساس ایک گل کرے انہوں پانچ جناب گاڑا وریٹی دی سنائی، جتھے سورا ایک گل کرے تے انہوں پانچوں دیاں پیڑیاں پوڑ کے آئیں۔ ایک کی ہو رہا ہے، بیڑا گرک ہو رہا ہے، خانہ خراب ہو رہا ہے۔ اگر تربیت لینیاں تے میرے محمد جیسی لے لے۔ میرے نبی اپنی بیٹی نو کرے ٹور کے تے آپ مسجد نبی وال ٹور پیندے نے۔ اللہ دے نبی نو انہا پتا سی کہ میرے یار نو تکلیف آوے، کسے پریشان میرا بیلی ہو جائے تے او مسیتے ہی ہوندے نے۔ بولو کتھے ہوندے نے؟ تے ساڑھے نو کسے نو تکلیف آوے تو لین گڑی تھلے سیر دبے گا، چوہے بار گولیاں کھائے گا۔ تے میرے نبی مسجد نبی اندر پہنچے نے تے رب دا شیر علی مسجد نبی دے اندر ننگے پنڈے ہی لیٹے آئے تے فرمایا یا بتراب علی جی اتھے پہ جے۔ تے حضرت علی نے یہ نہیں کہا سونے محبوبہ تہاڈی بیٹی نے مینوں پریشان کیتا ہے تے میں تاں لیٹیا واں مسجد دے اندر، بلکہ حضرت علی عرض کردے نے سونے نیند آ گئی سی تے میں مسجد نبی اندر ہی لیٹ گیا واں۔ ہن اگے سنو آپ فرماندے نے ابو ابتراب علی جی اٹھو نہ گھرے چلیے۔ میرے نبی اپنے دماد نو لے کے تے اپنی بیٹی تے دماد دے گھرے ٹرے جاندے نے۔ اللہ جاندا تانوں اس زمین دے اوتے دا دماد بھی نظر نہیں آئے گا، تینج دا سسر بھی نظر نہیں آئے گا۔ انج میرے پیغمبر دی بیٹی ادھر میرے حال ویکھو، بتی آندی ہے جاندی ادھر دھیان، مسئلہ سمجھ آندا ہے نا پیا، آواز آ رہی ہے؟ میرے پیغمبر اپنے اپنی بیٹی فاطمہ دے گھرے پہنچے نے۔ انج فاطمہ بہ گئی ہے، پکھے نہ چلاؤ نہ چلاؤ نہ چلاؤ، یوسف صاحب بند کر دیو۔ میرے پیغمبر فرماندے نے، آپ فرماندے نے انج فاطمہ تے انج علی بہ گئے۔ آپ فرماندے نے میرے پترو دسو آپس اندر ناراضگی کس وجہ تو بڑی ہیں؟ میرے پیغمبر سیدنا حضرت میرے نبی نو حضرت علی المرتضی خاموشی دے نال دیکھ رہے نے۔ سیدنا علی بول دے نہیں کدھر نبی پاک دیاں بے ادبیاں نہ ہو جان، سیدہ فاطمہ بول دیاں نہیں کدھر بابا ناراضی نہ ہو جان۔ آپ فرماندے نے میرے پترو آپس اندر صلح کرو صلح کرو، سبحان اللہ۔ پتہ لگا ناراض ہویاں دی صلح کران دے اندر برکت ہی برکت ہے۔ اللہ دے نبی دی لوہے تے حدیث بھی سن لو، آقا فرماندے نے سمار دے جمعرات دے دن اللہ جنت دے دروازے کھول دائے، اللہ پاک جنت دے دروازے کھول دے، انصار بندے دے نام مال اللہ دے دربار اندر پیش کیتے جاندے نے۔ فرمایا ماں سوائے تو جو ماں سوائے مشرک بندے دے اللہ عمل قبول نہیں کردا، تے جنہ دے دل وچ بغض وے ایک دوسرے دے متعلق اللہ
اللہ انہاں دے عمل بھی واپس کر چھوڑ دے. فرمایا حتی یصطلحھا, حتیٰ کہ جب تک وہ بندے آپس اندر صلح نہ کر لین اتنی دیر تک اللہ انہاں دے عمل ویکھدا ہی کوئی نہیں. فرمایا پہاڑے چ جانے نہ دیاں نیکیاں, پہاڑے چ جانے نہ دے روزے تے جناب افطاریاں تے سحریاں, جب تک صلح نہیں کرن گے میں انہاں دے نام اعمال نو ویکھنا کوئی نہیں. ایتھے سیاپا یہ وے کہ ہر دوسرا بندہ ایک دوسرے دے نال منہ بنایا کھلوتا ہے. یاد رکھو, یاد رکھو, رب دا واسطہ جے اپنے روزے برباد نہ کرو, اللہ دا واسطہ جے اپنے جناب سحریاں افطاریاں دے عمال برباد نہ کرو. میرے نبی فرماندے نے اس بندے دے عمل قبول ہی کوئی نہیں, قبول ہی کوئی نہیں جڑے بغض رکھ دے نے ایک دوسرے دے نال, آپس دے نال نفرتاں رکھ دے نے. ہن دسو نا کیا تیرا تہاڈا دل کردا کہ اللہ ساڈے روزے ضائع کر دے؟ دل کردا جے؟ کیا دل کردا تہاڈا ساڈیاں سحریاں دا اجر ضائع کر دتا جائے؟ جے تہاڈا جی کردا ساڈے عمل برباد نہ ہون, ساڈیاں روزے تے افطاریاں سحریاں دا سانو اجر پورا پورا ملے, اج تو بعد پھر لڑیاں لڑائی کرن والیاں دے درمیان صلح دا پیغام پہنچانا وے. صلح کراو گے نا؟ او جڑے لڑے بیٹھے ہو تواڈے چ بھی کوئی بیٹھا تے صلح کر لو. نبی پاک فرماندے نے 3 دن تو تے جڑا ناراض رہندا اے, ہن نہیں بولنا, 3 دن تو اچھی بولو نا, 3 دن تو اللہ پاک انہاں دیاں نیکیاں قبول ہی نہیں کردا, روزے بھی قبول نہیں کردا. ہن دسو کی بن رہا ہے؟ لڑنا چاہیے, لڑیا رہنا چاہیے یا صلح کر لینی چاہیے؟ تے اج تو بعد رب دا واسطہ تے آپس اندر صلح کرو. تے میرے نبی نے اپنے دماد دی تے اپنی بیٹی دی صلح کرائی ہے. اللہ دے پیغمبر دا چہرہ خوشی نال تمامدا پیا ہے. صحابہ دے مجمع اندر آپ آئے تشریف لے کے. صحابہ کہندے نے سونیا محبوبہ اللہ نے تانوں بڑا پیارا بنایا ہے, اج تسی ضرورت تو زیادہ ہی خوشی دے اندر کی وجہ ہے؟ میرے نبی فرماندے نے اج میں اللہ دی زمین دے بہترین جوڑے دی صلح کروا کے انہاں پہ ہواں. اج میں فاطمہ دی صلح کرائی ہے, اج میں علی دی صلح کرائی ہے. کڈا سوہنا لگدا جے نام علی دا, کنا پیارا لگدا اے نام علی دا, کیوں بھنگیاں نو مننا اے غلام علی دا. خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا, حسن و حسین دا بابا کہلایا. بھنگی کی جانے چرسی کی جانے مقام علی دا, بس نمازی ہی جانے شان علی دا. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون. جیڑا پیر صحابیاں دا اوہ پیر وہابیاں دا, جیڑا پیر صحابیاں دا اوہ پیر وہابیاں دا. بڑے اس دی مثل جیڑا دجال کہلاوے گا. میرے پیر جیا رہبر نہیں آیا نہ آئے گا. یارا دھوکھا نہ کھاویں تو اور پیر نہ بناویں تو. پڑھو گا یارا دھوکھا نہ کھاویں تو اور پیر نہ بناویں تو. رکھ پتہ نہیں کنا کوئی جناب ساؤنڈ سخت تے تیز ہے. یا یارا دھوکھا نہ کھاویں تو اور پیر نہ بناویں تو. رکھ آج امیداں تو اللہ میل کراوے گا. تے
اچھی بولو حوض کوثر تے میل ہوگا تے میرے پیغمبر دے گھر دی زندگی دا توجہ نال ذکر سنو تے میں گل مکاواں ہن میرے پیغمبر دی بیٹی فاطمہ نے دکھ کنے ویکھے نے فاطمہ نے دو مہینے چولہے اندر اگ نہ بڑھنی کدی اپنے بابا دا گلا بھی نہ کرنا تے کدی اپنے جناب خامد دا گلا بھی نہ کرنا ہن 2 دن جناب کھانا صحیح نہ ملے تے بیبیاں گلے شروع کر دیندیاں نے اگے میں تیرے گھروں ویکھیا کیے تو مینوں کیڑا کھپن صفا کے دینا تو میرے نال کنی کو او سونیا میری بہنا انج نہ کیا کر او سارا دن تیری خاطر بار منتاں کردا خامد تیرا تے سیدہ فاطمہ ایک دن جو پیس کے حضرت علی لے کے آئے نے آمدیاں نال فرمایا نی فاطمہ کھانا تیار کر نبی دی بیٹی نے کھانا تیار کیتا ہے انی دیر نو دستک بار ہوئی ہے توجہ تے کی ویکھیا بار مسکین آیا تے کھانا مسکین نو دے دیتا ہے ساڈا گوانڈی بھوکا مر جائے تے آپا کدی گال گلاس پانی دا بھی نہ دئیے میرے پیغمبر دی بیٹی نے دوسری بار کھانا تیار کیتا یتیم نو دیتا پھر قیدی نو دے دیتا حضرت علی عرض کر دے نی فاطمہ کھانا تیار کر نبی دی بیٹی اچھا کھاویں چ ہنجو بہا کے عرض کر دیے علی جی جڑا گھر دا راشن تے سامان سی او تے سارا ہی اللہ دے رستے اندر ہن تک تقسیم ہو گیا ہے اللہ پاک نے ساری کاروائی قرآن بنا کے تے میرے نبی دے سینے تے نازل کر دیتی ہے میرے نبی صبح مسجد نبی اندر گئے نے تے اللہ دے محبوب پیغمبر اپنا تے ادھروں علی بھی ٹر دے مسجد نبی چاہے فرمایا علی میرے قریب آ جا رات دی تیری سخاوت تے میری تی دا صبر ویکھ کے اللہ نے تہاڈا دواں جیاں دا ذکر اپنے قرآن دے اندر کر دیتا ہے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ فرمایا عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا فرمایا یتیمان مسکینانو کھانا کھوان والے اللہ دی محبت اندر اوہی کامیاب لوگ نے اسے واسطے تے میں کہنا بھینو تھیو اپنے ماپیاں دی گل منو تے ماواں وی چنگیاں کھون تے جدیاں تربیتاں ہوندیاں نے کروں ٹر دے ماں تینوں متاں دیوے کروں ٹر دے ماں تینوں متاں دیوے تے نیری میری ایک گل دا خاص خیال رکھیں جتھے خامد تیرا اپنا قدم رکھے نیتیے اتھے اپنے سر دے وال رکھیں دیئے کروں ٹر دیا ماں تینوں متاں دیوے جے سارے جگ نال وی نہ بن سکے تیری تے صلح خامد دے نال رکھیں اللہ دے پاک پیغمبر فرماندے نے وَسَلَّتْ خَمْسَهَا جڑی بی بی 5 نمازاں پڑھ دیئے رمضان دے روزے رکھ دیئے اللہ رسول دی تابع داری کر دیئے اپنے خامد دی اطاعت گزاری کر دیئے جڑیاں جنت وچ نیکاں نو رب نے حوراں دینیاں نے اونا 17 حوراں دے اتے اللہ اس بی بی نو سردار بنا دے گا تے اللہ دے نبی کو ایک بڑھی اما آئی اللہ رسول مردانو تے 70 حوراں لب جانیاں نے تے بیبیاں اس تے کی حکم ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے حدیث پڑھ کے سنائی گئے تے اللہ دے رسول میں نو پتہ لگ گیا کہ بڑھیاں جنت وچ جانا کوئی نہیں کیوں جی بڑھے بزرگوں کے ساتھ دل کردا بھی بندہ بڑھا ہو جائے دل نہیں نہ کردا کئی جناب
साडे मुसलमान भरा बुढ़े हो के भी जवान बनी खलोते ने, बुढ़े हो के भी जवान ने। ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अम्मा नू समझाओ जन्नत विच बुढ़िया बन के नहीं जाना, 40 सालां दा जवान बन के जाना मैं, लेकिन जिंदगी डर के पैगंबर दी तरीके दे मुताबिक गुजारी होएगी। सोनियो तरबियत घर दी करो ते कुरान चलाओ घर दे अंदर, पैगंबर दा फरमान चलाओ अपने घरां दे अंदर। मेरे पैगंबर दी बेटी फातिमा दा मैं तज़किरा कर रहा सा, सुबहान अल्लाह। फिर फातिमा ने अपने बाबा जान दा दुख भी दुनिया ते देखा है। फातिमा ने अपने अब्बू जान दी दुनिया तो जान दी तकलीफ भी देखी है। मेरे नबी दुनिया तो जा रहे ने ते सैयदा फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा मेरे नबी दी ज़ौजा मोहतरमा आयशा रज़ी अल्लाह तआला अन्हा अर्ज कर दिया ने, ए सोने महबूबा मेरे लैक कोई हुक्म है ते फरमाओ ना। आप फरमाते ने मेरी बेटी फातिमा नू ते आवाज मार के लैके आओ। मेरे नबी दी बेटी आई है ते अल्लाह दे पैगंबर अपनी बेटी नू वेख के रोन लग पैने। अल्लाह दे पाक पैगंबर दुनिया तो आखिर चले गए। मेरे पैगंबर दी बेटी 6 महीने अपने अब्बू जान तो बाद जिंदा रही है। हुण वेखो ना इस लम्हात दे अंदर किसी ने फातिमा नू मुस्कुरांदे नहीं वेखिया। एक दिन फातिमा दा वक्त जदों दुनिया तो जान दा आया है, फातिमा अपने खामद अली नू बुला करके अर्ज कर दिया ने, अली जी वेखो ना मेरा तुहाडा इन्ना नकाब दा वक्त गुजरिया है। अली जी जिस नकाब दे पीरियड दे अंदर जे मैं फातिमा कोलों कोई वादा घाटा होया होवे ते अल्लाह वास्ते मैनू माफ कर दिया जे, अल्लाह वास्ते मैनू माफ कर दिया जे। ते अली फरमांदे ने फातिमा तू ते बड़ी अजीम औरत है, अगर मैनू खाण नू लब जांदा सी ते तू भी मेरे नाल खा लैंदी सी, अगर मैं भुखा सौंदा सा ते तू भी मेरे नाल भुखी सौ जांदी सी। फातिमा मैं ते बड़े बड़े दुखां दे दिन वेखे ने, फातिमा मैं तेरी अजमत नू सलाम करना वा। फातिमा तू ते अज तक मेरा कदी गिला ही नहीं सी कीता, तू ते कदी मेरा शिकवा ही नहीं सी कीता। फातिमा अर्ज कर दिया ने अली जी वेखो ना मैं पता तुहाडा गिला किवें कर सकनी आ। मेरे पैगंबर मेरे अब्बू जान ने जदों तुहाडे नाल मैनू टोरिया सी, मेरे अब्बू जान ने ते तवज्जो मेरे वल करो इधर मेरे वल वेखो, मेरे अब्बू जान ने ते 2 ही नसीहतां कीतियां। फातिमा वेखी मेरा अली कमजोर जिहाई ते मेरे अली नू तंग ना करया करी। फातिमा अली जी तुहाडे बेड़े दे अंदर मैं जान ते दे सकनी हां, लेकिन अपने बाबे दी नाफरमानी नहीं कर सकदी। और दूसरे नंबर ते जड़ी वसीयत मैं जगह जगह ते सुनांदा पिया, बड़िया बड़िया ते भलेखे कटदा पिया वा। अली जी जदों मैं दुनिया तो चली जावां ते मैनू कफन भी आप देना जे ते मैनू गुसल भी आप देना जे। पता लगा बीबी फौत हो जाए ते बंदा गुसल दे सकता है, सारे बोलो ना बंदा गुसल दे सकता है। ते जे भी बंदा फौत हो जाए बीबी फौत हो जाए ते बंदा गुसल दे सकता है, बंदा फौत हो जाए ते बीबी गुसल दे सकती है। इत्थे कहंदे ने निकाह टुट गया, निकाह एक धागा जिहड़ा टुट गया जी साहब। बीबी फौत हो जाए तो बंदा गुसल कुछ बोलो ना, वो हदीस का मसला जे नबी पाक ने फरमाया बीबी फौत हो जाए बंदा गुसल आप दवे। सारियां नालों अजमत वाली बात है कोई बीबी गुसल ना दवे, सारियां नालों बेहतर वे कि बीबी दा बंदा गुसल दवे। लो जी अज तक मसला किसी मौलवी दसिया तुहानू बाहर लिया सजे खब्बे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं ना अल्लाह के फजलो एहसान नाल जिथे अल्लाह मैनू लैके जा रहा नसीहत ही गल्लां ही करी दियां ने, अल्लाह की मेहरबानी नाल पता नहीं किन्नियां नूं अल्लाह ने हदायत दे देनी है। तो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने अगर खामद नेके बीवी भी, अगर खामद नेके बीवी भी नेके ते दुनिया दा नकाब पढ़ाया होया जन्नत च भी चलेगा। हुण ना सुभान अल्लाह क्या जे तुहाडे मुताबिक ज़हन दे गल कीती कहो सुभान अल्लाह। और बीवियां नाल प्यार करने वाले हो कहो सुभान अल्लाह।
क्यों जी हाजी साहब बीवियां नाल प्यार है वे ना, बीवियां नाल प्यार होना चाहिए, मेरे नबी दी सुन्नत है। मौलाना मंसूर साहब कहते हैं बीवियां नाल प्यार करने वाले हो फलाने हो नमाज़ां तुहाडे प्यो ने पढ़दियां ने और नमाज़ां भी पढ़नियां ने। हाँ जी नमाज़ां भी, जी बोलो नमाज़ां भी। मैं इधर ला के तकरीर करन गया, मैं नबी पाक दा फरमान सुनाया, बीबी नेक होवेगी, बंदा बीबी नेक होण, यही निकाह चलेगा तो एक बाबा खलो गया मौलवी जी ये मुसीबत उत्थे भी रहनी है, ये जन्नत च भी रहनी है। मैं क्या नहीं, अल्लाह पाक घर दे माहौल नूं ठीक कर दे, सब नूं आमीन कह दिओ। हाँ मैं फिर प्यार नाल कवां करो ताबेदारियां लोगो, एन करो ना ताबेदारियां लोगो, मेरे मक्की मदनी सरकार दियां, थोड़ा मुखड़ा ते होंठ गुलाबी ने, ताई होए कुर्बान सहाबी ने, अज सिफतां कर दे वहाबी ने, अज सिफतां कर दे वहाबी ने, उस दुखियां दे मन ठार दियां, करो ताबेदारियां लोगो, मेरे मक्की मदनी सरकार दियां। नाल ईमान दे अल्लाह दी तौहीद एक नारा तकबीर बुलंद करो, साथ सुबहान अल्लाह। एक बंदा सी ना 15 को साल, खालिद मुजैद साहब ने जवाब दिता, उन्हें क्या वंगा चढ़ा लो कुड़ियों, सुनिया सी, सन लोड़ नी तेरियां वंगा दी, तू मस्तानी मलंगा दी, ला छड़ियो चादर संगा दी, ला छड़ियो चादर संगा दी, ए आदत नहीं अबरार दियां, करो ताबेदारियां भैणो, मक्की मेरे मक्की मदनी सरकार दियां, करो ताबेदार। तरबियत इस्लाही प्रोग्राम हो रहा ना, इस्लाह माशरा ते भैणा नूं पैगाम है, करो ताबे, पढ़ो हाँ, करो ताबेदारियां लोगो, मेरे मक्की मदनी सरकार दियां, ते जड़ी बस्ती मेरे पैगंबर दी, यूसुफ साहब जड़ी बस्ती मेरे पैगंबर दी, कीरी से गुलाब ते अंबर दी, ओ बस्ती A1 नंबर दी, ओ बस्ती A1 नंबर दी, ओ जिथे तलियां लगियां यार दियां, ओ जिथे तलियां लगियां यार दियां, करो ताबेदारियां लोगो, मेरे मक्की मदनी सरकार दियां। और दो जो करम मेरा सोना हर हालत विच सजदा सी, सारे जग तो अनोखा लगदा सी, जदों टुरदा बड़ा ही फबदा सी, क्या बातां ओ सरकार दियां। लो आखिरी मसला बड़े ध्यान नाल सुनिया जी अब्दुल शकूर साहब माशाअल्लाह, तवज्जो ते मेरे सोनियो, अल्लाह फरमाते ने या अय्युहल्लज़ीना आमनु तकुल्लाहा हक्का तुकातिही, ओ ईमान वालियो डर जाओ, किसे ते इल्जाम ना लाया करो। अल्लाह दे नबी फरमाते ने जेड़ा बंदा किसे नूं इल्जाम ला के जलील कर दिंदा है, जेड़ा बंदा किसे मुसलमान भरा दी इज्जत नूं खराब करदा है, क़यामत वाले दिन रब ने उन्होंने इज्जत को नहीं देनी, क़यामत वाले दिन उन्होंने वकार नहीं मिलना। जे नहीं समझ आती तो मैं तुहानू अपने नबी दे घर लै चला। मेरी तुहाडी मां आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा ते ना मुनाफिकां ने तोहमत ला दी है। मेरे नबी दिने भी रोंदे ने ते रात नू भी रोंदे ने, इन्हां मुनाफिकां ने इल्जाम लाया है मेरी तेरी मां आयशा सिद्दीका ते रज़ी अल्लाह तआला अन्हा। जरा दिल थाम के अपनी अम्मा जान आयशा सिद्दीका दी हुर्मत दा वाकया सुनिए। ईमान वालियो डर जाओ, जिवें अल्लाह कोलों डरन दा हक है। इल्जाम तराशी नहीं करनी, अमल बर्बाद हो जाते ने। मेरे पैगंबर दे कोल एक दिन मां आयशा सिद्दीका तशरीफ ले आईयां, अर्ज करदियां ने सोने अम्मा बूबा अगर तुसी फरमाओ ते मैं अपने अबू बकर दे घर दे अंदर चली जावां। फरमाया आयशा तेनू इजाजत दे चली जा। अम्मा फरमादियां ने मेरा दिल टुट करके रह गया, मेरा दिल टुट करके रह गया। अगे मैं इजाजत मंगनी ते नबी पाक ने फरमाना आयशा की करना ही जाके। अल्लाह दे नबी ने हुण रोके आई कोई नहीं, रोके आई कोई नहीं ते मैं रोन लग पई। इधरों अल्लाह दे पैगंबर नमाज़ां पढ़ाते ने ते रोंदे रोंदे वापस आ जाते ने। एक दिन मेरे नबी ने अपने सहाबा नू मस्जिद नबी अंदर जमा किया है। आप फरमा
فرماتے نے میرے صحابہ اوے مینوں مشورہ دیو مینوں سمجھ نہیں آندی مینوں کی کرنا چاہیے انہاں منافقاں نے تے میرے گھر تک نو بھی معاف نہیں دے کیتا کوئی گل کردا تے کوئی گل کردا ہے ایک عرض کردا سونے محبوبہ تسی عائشہ نو طلاق دے دو اللہ تانوں بیویاں ہور بڑیاں عطا کر دے گا تے میرے نبی دی نظر چلدی پیارے عمر تے رک گئی ہے فرمایا عمر سونیا بول ویکھ تیرا نبی کنا پریشان ہے اوے عمر تو بول نہ وے تے تیری رائے تے اللہ پاک قرآن دیا تانوں نازل کر دیندا ہی او عمر سونیا بول تیرا نبی وہی دا بھی تے سلسلہ بند ہو گیا وے میرے نبی تے کنی بڑی تزمائش آئی ہے وہی بھی نہیں آ رہی تے میرے نبی پریشان نے تے غیب بھی تے اللہ جانتا ہے میرے نبی روندے روندے فرما دے عمر اٹھ نہ سونیا اٹھ نہ اللہ دن اپنے نبی نو کو مشورہ دے حضرت عمر نے جڑی گل کیتی ہے اللہ دی قسم سونے دے پانی دے لکھن نال بھی حق نہ خدا ہوئے حضرت عمر کردے نے سونے محبوبہ میں بہتیاں گلاں تے نہیں کردا بس مینوں ایک گل دا جواب چاہیدا ہے تسی اما عائشہ نال نکاح اپنی مرضی نال کیتا ہے یا رب دی مرضی نال فرمایا عمر تینوں تے پتہ ہے میں اللہ دی مرضی تو بغیر بولتا ہی نہیں فرمایا سونیا بس کر دیو عمر نے تلوار میان وچ باہر کڈ لئی فرماتے نے سونیا بس کر دیو اج تو بعد جڑا ماں عائشہ صدیقہ تے پھونکے گا میں مار کے تلوار دی گردن اڑا کے رکھ دوں گا ھذا بہتان عظیم پڑھو ھذا بہتان عظیم ھذا جڑا ماں دا پتر پڑھے ھذا بہتان عظیم ھذا بہتان عظیم سونیا جڑا رائے تے ماں عائشہ تے بڑا بڑا بہتان ہے قصوریو توجہ کر دے جانا میرے پیغمبر عمر نے ہور ایک گل کیتی سونے محبوبہ جڑا رب اپنے نبی دے چہرے تے گندی مکھی نہیں بین دیندا او نبی دے بستر تے گندی بی بی نو کہ جان دے گا میرے نبی فرماندے نے عمر اللہ تیرا بھلا کرے تو تے میرا بدگامی دور کر دیتا ہے میرے نبی علیہ السلام چلدے اپنے سسرال دے دروازے تے پہنچے نے اما فرماندیاں نے عائشہ رضی اللہ تعالی عنہا دروازہ ہلدا ہے تے میں محسوس کرنی میرا سونا محبوب ہی آیا ہوئے گا باہر دا دروازہ ہلدا ہے تے میں بار ویکھنی جڑی میں شاہ 2 منٹ اپنے سونے نبی تو بغیر نہیں سی کڈ سکدی مینوں انیاں راتاں اپنے نبی تو بغیر ہی گزارنیاں پے گئیاں نے او بیٹا چپ کرو یا انہاں چپ کرو حال خراب چپ کر جو پت تے اما عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے نبی پاک میں دروازہ کھولیا تے اللہ دے محبوب تشریف لے آئے تے مینا رونا نبی پاک نو ویکھ کے نکل گیا تے اللہ دے نبی نے اگوں جڑی گل فرمائی ہے فرمایا عائشہ جے کوئی غلطی ہو گئی تے مینوں دس دے میں اللہ کو معافی منگ لینا جے کوئی کمی بیشی ہو گئی تے مینوں دس دے میں اللہ کو معافی منگ لینا اما فرماندیاں نے میں روڑ لگ پئی میں کیا سونیا محبوبہ سارا جگ کے گل کردا پر تسی تے نہ کر دے اللہ دے رسول فرماندے نے عائشہ میں مجبور ہاں دس میں کی کراں اللہ دے پیغمبر نو ماں عائشہ نے عرض کیتا سونیا محبوبہ اج میں بولاں تے کی بولاں مینوں تے کوئی سمجھ نہیں آندی اج میں تانوں کی جواب دواں تے میں اج تے یوسف دے باغ دی گل کراں گی اما فرماندیاں نے مینوں جناب غم دی وجہ تو یعقوب علیہ السلام دا نام بھی بھول گیا ہے میں کیا سونے محبوبہ میں تے اج کہاں گی فصبر جمیل پڑھیے فصبر جمیل دکھاں دا علاج فصبر جمیل ماں ٹر گئی جے تے قرآن دا دلاسا فصبر جمیل باپ ٹر گیا جے
تے رب دی تھاپڑی جے فصبرل جمیل پڑھو سارے فصبرل جمیل بہنا دنیا تو ٹر گئی جے تے فصبرل جمیل باپ جدائیاں دے گیا جے تے دلاسا جے فصبرل جمیل بیٹا دنیا تو چلا گیا جے تے فصبرل جمیل تی دنیا چھوڑ کے ٹر گئی جے تے فصبرل جمیل کوئی الزام تراشیاں کر کے تو انہوں ذلیل کرے تے رب دا قرآن کہندہ ہے فصبرل جمیل فصبرل جمیل واللہ المستعان علی ما تصفون اما فرما دیا نے اما فرما دیا نے جدو میں گل کی دیئے تے میں روندے آیت پڑھئے فصبر جمیل فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون اما فرما دیا نے نبی پاک میرے والویک کے روئی جا رہے نے تے میں نبی پاک والویک کے روئی جا رہی ہاں اللہ دے نبی میں نو دیکھ کے رون لگ پہنے سونیوں بیکھو تو کنا دردناک منظر ہوئے گا جدو میرے پیغمبر بھی روندے ہون گے تے معاشہ بھی روندی ہوئے گی اما فرما دیا نے تھوڑا جے پرا ہو کہ اللہ دے پیغمبر بیٹھ گیا نے ادھر میرا دیکھیے اللہ دے پیغمبر دے چہرہ مبارک تے پسینہ آیا میرے نبی دے چہرے تے پسینہ آنا وہی دی علامت ہویا کردہ سبحان اللہ لوگو جدو اللہ دے نبی تے وہی آندی تے میرے نبی دے چہرے تے پسینہ آ جاندہ اما فرما دیا نے میں کہ عائشہ تیرے روڑ دا مل پہ گیا ہی عائشہ تیرے راتاں روڑ دا مل پہ گیا ہی اللہ دے پاک پیغمبر تے وحی دا نزول ہونا شروع ہو گیا ہے آج کئی دن گزر گئے نے جبریل آیا ہے آج کئیاں دنوں تو بعد قرآن لے کے تھوڑے جے لمحے گزرے اللہ دے پاک پیغمبر نیرے بتہا وضحا دے چہرے والے اللہ دے پاک پیغمبر ایند کر کے اپنی پیشانی تو پسینہ پیساف کر دینے تے نال فرمان دینے عائشہ تینو مبارکاں ہون عائشہ تینو مبارکاں ہون تیری حرمت تے عزت دے اندر اللہ نے سورت نور دیاں میرے سینے تے 18 تا نازل کر دیاں نے اما فرما دیاں نے میں رون لگ گئی تے میں تے کدی سوچیا بھی نہیں سی کہ میں عائشہ دی عظمت دے اندر قرآن آئے گا میں تے سوچیا سی بس اللہ خواب دے ذریعے پیغمبر نو میری سچائی بیان کر دوے گا میری ماں رومان عرض کر دیئے عائشہ اٹھ کے اپنے نبی دا شکریہ ادا کر میں کہا نا میری اماں میں اس رب دا شکریہ ادا کرانگی جس رب نے میری عظمت دے اندر شام تے قرآن نازل کیتا ہے اچھی عظمت ہے امی عائشہ دی پڑھو اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی پڑھو اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی جڑا ماں دا پوتے پڑھے اچھی عظمت ہے امی عائشہ دی قصوریو پڑھو اچھی عظمت ہے میری امی عائشہ دی جڑی ہر ایک مومن دی ماں دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی او طاہرہ مطہرہ منبرات سے او طاہرہ مطہرہ منبرات سے او مومن دی سچی ماں دی سے اچھی عظمت ہے ہن نعرہ مارو خما دی شاندار اونچی عظمت ہے امی عائشہ دی فرمایا یا ایھا
الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ فرمایا لوگو رب کو ڈر کے زندگی گزارو۔ میں دو مسئلے بیان کیتے، گھر دا حال تے ماحول اللہ دے نبی جیسا، کسے تے الزام تراشی نہیں کرنی۔ جے دنیا دی زندگی کامیاب چاہندے ہو تے نمازاں پڑھیا کرو۔ سونے 5 وقت دا نمازی آؤ سونے میں تواڈے سامنے نماز تے غور نماز تے اپنی گفتگو ختم کرنا پیا وا۔ اج روزہ رکھ دے بندے بے نماز نے۔ فرمایا مسلمان تے کافر دے درمیان فرق نماز دا ہے۔ فرمایا کامیاب نماز پڑھو، قد افلح المؤمنون۔ فرمایا مومن کامیاب ہو گئے، مومن اللہ دی جنت دے بالا خاندیاں دے مہمان بن گئے۔ اچھا اللہ سونے مومن ہوندا کون ہے؟ فرمایا الذین هم فی صلاتہم خاشعون۔ فرمایا مومن اصل در او ہوندا ہے جڑا اللہ کو ڈر کے نمازاں پڑھدا ہے۔ فرمایا منافق تے کافر دے درمیان فرق نماز دا، منافق تے مسلمان دے درمیان فرق نماز دا۔ اسقل الصلاۃ فرمایا 2 نمازاں منافقاں تے بھاری گزردیاں نے کہ شادی تے کو فجر دی۔ میرے نبی نے فرمایا جڑا بندہ نماز نہیں پڑھدا دا کوئی تعلق نہیں میرے نال۔ اور آقا فرماتے نے 3 قسم دے بندیاں نو اللہ قیامت والے دن رحمت دی نگاہ نال نہیں دیکھے گا۔ ایک بے نماز نو نہیں دیکھنا رب نے، اوے بے نماز نو رب نے نہیں دے ویکھنا۔ ایک دوسرا بندہ آقا فرماتے جڑا بندہ ناحق مال کھاندا ہے اللہ پاک ایسے بندے نو نہیں دیکھے گا۔ اور تیسرا بندہ سود کھان والا، سود کھان والے نو بھی اللہ پاک نے پاک نہیں کرنا۔ او سونے تے گل آئیے تے گل مک دیا مکا دئیے، نمازی ہوئے گا تے رب ویکھے گا، سود خور نہیں ہوئے گا تے رب ویکھے گا۔ تے جناب جڑا بندہ ایک دوسرے دے حق دے ڈاکا نہیں ماردا رب نے اونوں ویکھنا قیامت والے دن۔ اج تیاں دا حق کھائی جاندے نے، بہناں دا حق کھائی جاندے نے۔ اے کہندا پتر میں مر گیا وی چاچے نال صلح نہیں کرنی، مامے نال صلح نہیں کرنی۔ تیاں پتراں نو کہندا تیے میں مر وی جاواں تے فلاں اپنے تائے دے نال صلح نہیں کرنی۔ بیڑا کر کندا پیا تے کھانا خراب ہو رہا ہے۔ تے میرے نبی فرماندے نے حرام کھان والے ول وی رب نے ویکھنا۔ نبی پاک نے فرمایا سود لین دین والا تے گواہ بن والا تینے چارے لانتی نے۔ تے اللہ جاندہ بڑے بڑے مسلمان سود کھاندے نے۔ اللہ دی قسم جڑا سود کھاندا ہے دے کوئی روزے قبول نہیں تے کوئی اودیاں نمازاں قبول نہیں۔ میرے نبی فرماندے نے جس قوم دے اندر 2 گناہ ہو جاندے نے اس قوم نے اللہ دے عذاب نو دعوت دیتی۔ سود دا گناہ تے زناکاری دا گناہ۔ اللہ کو دعا کرو اللہ سارے معاف کر دے۔ ایک روز مومنو تم مرنا ضرور ہے، او پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے۔ میں اللہ دی قسم اٹھا کے کہنا وا جڑے بندے کہندے سی ساڈے تو بغیر دنیا نہیں چلے گی، ساڈے تو بغیر کاروبار نہیں چلن گے، ساڈے تو بغیر دکانداری نہیں چلے گی، ویکھ لو نہ دیاں قبراں تے نشان بھی نظر نہیں آندے۔ ایک روز مومنو تم مرنا، پڑھو ایک روز مومنو تم مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے، اور پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے۔ او جوانا کریمہ نہ مڑیا کر، ساڈا جوان رنگ چٹا کرن واسطے کریمہ لے آندا ہے، میں کہنا کریمہ لیا انہاں دی متنجن تے آٹا بنا لے، اللہ دی سائیں اپنے منہ تے مڑ لے، لیکن رب دی قسم دنیا دی کسے کریم اندر او حسن نہیں جڑا اللہ نے وضو دے پانی اندر حسن رکھے آئے۔ اللہ پاک کو دعا کرو اللہ ساڈا ساریاں دا دھیان قبول فرمائے۔ میری ہن بس ہو گئی ہے بھئی میں بھی روزہ رکھیا تے تسی بھی ماشاءاللہ روزے نال سبحان اللہ پہ کہندے ہو تے ہاں جی کیڑے
ہائے میں کہنا وا مینوں دوستاں نے چلو بہرحال ہن تے اینڈ ہویا پیا جی صاحب اللہ پاک قبول فرمائے میں تسی مینوں کیا نا موضوع بیان کرو تے میں الحمدللہ ایک دو موضوع تانوں سنا دیتے تاکہ وصیت ہو جائے نصیحت ہوے کوئی شب لاجواب ہوے اکھیاں چ خواب ہوے خواب دے وچ سوہنا مدنی جناب ہوے سارے پڑھو کوئی شب لاجواب ہوے اکھیاں چ خواب ہوے مینوں بھی نال پڑھنا تانوں بھی پڑھنا تے کوئی شب لاجواب ہوے اکھیاں چ خواب ہوے خواب دے وچ سوہنا مدنی جناب ہوے رج رج مکھ تکاں کدی وی نہ کھولاں اکھاں مک جان ساواں پر مکیا نہ خواب ہوے پڑھیے کوئی شب لاجواب ہوے اکھیاں چ خواب ہوے خواب دے وچ سوہنا مدنی جناب ہوے خواب دے وچ سوہنا مدنی جناب ہوے مدینے دی کوئی رات ہوندی محفل نعت ہوندی مدینے دی کوئی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی مدنی دی صدیق نقیب ہوندے آقا سونے خطیب ہوندے صدیق نقیب ہوندے آقا سونے خطیب ہوندے محفل وچ ساڈے جیویں بیٹھے غریب ہوندے حاجی عبد القیوم صاحب محفل وچ ساڈے جیویں بیٹھے غریب ہوندے بلال نو ویکھنے دی ساڈی بھی اوقات ہوندی بڑی محفل نعت ہوندی مدینے دی کوئی رات ہوندی سونا جدوں وضو کردا وضو لئی میں پانی بھردا سونا جدوں وضو کردا وضو لئی میں پانی بھردا او تے قدماں وچ جیندا یا میں مردا انج دی نوکری تو واری میں ساری کائنات ہوندی محفل نعت ہوندی مدینے دی کوئی رات ہوندی دل زخم زخم لوگوں رمضان جا رہا ہے دل زخم زخم لوگوں رمضان جا رہا ہے کر کے اداس سب کو کر کے اداس سب کو مہمان جا رہا ہے دل زخم زخم لوگوں پتہ نہیں پیخ دیو پچھلے رمضان اندر نماز تراویح جمعہ دے خطبات دے اندر بہت ساڈے چہرے صورتاں تانوں نظر آ رہیاں لیکن آ رمضان آیا وہ صورتاں چھپ گئیاں چہرے قبراں منا مٹی دے اندر چلے گئے معلوم نہیں آئندہ رمضان آوے تواڈے وچوں میرے وچوں کو آوے تے پاویں کوئی آوے یا نہ آوے اس واسطے میں آخر تے کوئی پیغام دواں گا ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے پڑھو رمضان جا رہا ہے رمضان جا رہا ہے ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے ایک باری پڑھو اللہ پاک قبول فرما لے ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے رمضان جا رہا ہے رحمت کا یہ سمندر برکتوں کا یہ دریا قصوریو رحمت کا یہ سمندر برکتوں کا یہ دریا خوشیاں ہزار دے کر ذیشان جا رہا ہے خوشیاں ہزار دے کر ذیشان جا رہا ہے آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین